تھوڑی دیر کے لیے میں فاضل نوجوان حضرت مولانا محمد جابر برجاکی صاحب نوجوان خطیب ہیں، الحمدللہ بہترین مقرر ہیں، وہ خطاب فرمائیں گے اور ان سے متصل بعد انشاءاللہ العزیز عالم مبلغ حضرت مولانا علامہ ناصر مدنی صاحب کا خطاب ہوگا۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ما شاء الله. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد بارك سلم وصل عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما رب زدني علما رب زدني عملا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نبئ عبادي أني أنا الغفور الرحيم. پچھلی رات دا جاگنا بڑا اوکھا نہیں جاگ دا کوئی بیکار راتی. ہر کوئی بیکار نہیں ہے، تسی اللہ والے ہو، جاگ رہے ہو. پچھلی رات دا جاگنا بڑا اوکھا نہیں جاگ دا کوئی بیکار راتی. ایک جاگتا عشق دی مرض والا دوجا جاگتا سخت بیمار راتی. ایک جاگتا جو چور سن اتے تے دوجا جاگتا رب دا طلبگار راتی. وارث شاہ جدو سارے ہی سو جاندے اکو جاگتا پروردگار راتی. شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں. توڑ دیون جو شریعت دیاں حدانو سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں. جے دل ہوئے بلال دے دل ورگا میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں. واجب الاحترام سامعین محترم،
ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے جو پوری کائنات دا مالک خالق رازق دستگیر گنج بخش فیض عالم علی کل شیء قدیر ہے۔ درود و سلام آقائد و جہان امام الانبیاء امام الہدا امام الرسل فخر الرسل ختم الرسل شفیع للمذنبین رحمت للعالمین جگہ دے پیر رب دے حبیب جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے۔ دوستو بھائیو بزرگو، جمعے تے اس مرکز دے اندر اللہ پاک نے 2 مرتبہ پڑھان دی توفیق بخشی ہے، سبق سنایا، اور اس رات دے جلسے اندر اس رات دی طریقی اندر سمے اندر پہلی مرتبہ شہر فیصل آباد دے اندر اللہ نے تسا احباب دے با وفا با وقار لوگاں دے نال ہم کلام ہون دا شرف بخشیا ہے۔ اللہ دے حضور دعائے اللہ پاک میری آج دی حاضری اور تسا سب دی حاضری اس رات دے پہر بیٹھنا ساڑھے سب دا سننا سنانا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ اور خصوصی طور تے میں شکر گزار ہاں اپنے محسن مشفق مکرم معزز بزرگ اور بڑے ہی پیارے خطیب، میرا تے دل کردہ سی کہ بیان گھنٹا کر دے، انہاں بزرگاں دی موجودگی جب طالب علماں کو بیان کرانا یا سبق سننا امتحان نالوں کٹ نہیں۔ میں دعا گو ہاں اللہ انہاں ساڑھے بزرگاں دا سایہ ساڑھے تے تا دیر رکھے، اللہ پاک دیگر انہاں دے رفاقا دیاں بھی عمرہ اندر برکت فرمائے۔ جنہیں تسی آئے اللہ جنیاں کڑیاں بیٹھو اللہ ایک کڑی دے بدلے اللہ تواڈی بخش و مغفرت فرمائے، تواڈیاں مالی جانی ہر قسم دیاں مشکلات دور فرمائے۔ حضرات اللہ اس مرکز نو تا قیامت آباد فرمائے، اللہ مفتی صاحب دی نسل در نسل نسل در نسل تک اس مرکز دے کو انہاں دی نسل آل دے وچوں دین دا کم للے اس مرکز دی آبیاری کرن۔ اور حضرات کیونکہ میں طالب علم ہاں، طالب علم کوئی لمبا چوڑا آواز نہیں، میرے بھائی نے پہلے ہی کہہ دیتا سی ذرا تسی بیان اپنا ہوں دھیان نال ہی کریا جے، کیونکہ خطیب صاحب پیچھے موجود نے، اور خطیب ہی نہیں خطیب ایشیا بھی کہہ لو، کیونکہ ہر بندے ہی ماشاءاللہ جاندا ہے ہند سندھ چ رولے نے مدنی صاحب دے، تے اللہ پاک انہاں نو سلامت رکھے، اللہ پاک انہاں کول دین دا کم لے، اللہ پاک اپنے نبی علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دی چوکیداری کرائے انہاں کولو صحیح معنی دے اندر، صحابہ دی غلامی کرائے، اہل بیت دی غلامی کرائے۔ اللہ تمام میرے علماء کرام جڑے راتاں نو سفر کر کے دعوت و توحید دین تبلیغ کر دین اللہ سب دی حفاظت فرمائے۔ میری ایک عادت ہے تقریر تو پہلا سن لو، آندے نے اللہ ساڈا ایک ہے، رہبر و رہنما ساڈے مصطفیٰ بھی ایک نے، باپ بھی ایک ہونا چاہیے۔ اور اس تے اگلی بات میں کرنا کہ جس مدرسے پڑھو نسنا نہیں چاہیے، اور اللہ دی رحمت نہ تحدیث نعمت ہے، حفظ بھی اللہ نے ایک مدرسے جو کرایا ہے، درس نظامی 7 سال کیتی، اول تاخر ایک مدرسے جے کیتی ہے الحمدللہ، اور اس تو بعد ایک ہی مسجد سے 10واں سال ہے دین دا کام کر دیں اللہ قبول فرمائے۔ اور دوسری آخری بات، جس جماعت دے میرے بزرگ شہر دے سینئر نائب امیر نے، اللہ پاک انہاں دی جماعتی وفا دے بھی جڑی انہاں دی وفاداری اللہ قبول فرمائے۔ میں سلام عقیدت پیش کرنا، میرا عقید ایک منہج ہے، میرا ذہن ہے کہ جماعت بھی ایک ہی رکھنی چاہیے، اس دے پارو پاویں کوئی منو گالاں کڈے منہج توحید ہے، دعوت و قرآن و حدیث ہے، جماعت میرا پلیٹ فارم مرکزی جمعیت اہل حدیث پاکستان ہے۔ اگر میری مرکزی جمعیت نہ محبت تو کوئی مولوی اپنا بگانا گالاں کڈے، میرا نام لے کے منو دھمکیاں لائے، لکھ واری لائے، میں اودے واسطے دعا کراں گا رب دے گھر چ بیٹھ کے اللہ انہاں نو ہدایت دے، اللہ انہاں دی بھی حفاظت فرمائے، اللہ پاک ساڈے کول دین دا کم لوے۔ میں بات ایک دی کر رہا سا اور موضوع بھی میں ایک ہی کرنا۔ اج میں جڑی بات تواڈے سامنے کرن لگا نا او دا عنوان اے وے کہ اللہ دا اپنے بندیاں نال پیار، کیونکہ تفض ختم نبوت تے پسروری صاحب ماشاءاللہ جویں دا بیان کر گئے نے نا ماشاءاللہ، پھر میرے بزرگاں نے جنہ کو چھتر پولا پنجابی دی مثال ہے، لتریشن ہو گئی ہے نا مرزیاں دی، او انہاں تے انہیں ڈب کے مر جانا چاہیے، منہ وہان دے قابل نہیں۔ انہاں دا ایک او کہہ رہے سن انہوں بار بار تقریر دے اندر کنجر، میں اللہ دے گھر چ بیٹھا جنہ میرے نبی دی گستاخی کیتی، میرے نبی نے حضرت حسان نو ممبر دیتا، صحیح حدیث ہے، حسان تو انہاں دے خلاف شعر پڑھ، ممبر رسول آقا سامنے بیٹھے تے حضرت حسان نو ممبر دیتا۔ اے مرزے واسطے لفظ کنجر بھی چھوٹا ہے، اگر اینو خنزیر کہہ دو تے خنزیر دی بھی توہین ہے، کیونکہ خنزیر دا رب نے پھر بھی نام قرآن چ بھاویں پیڑے لفظاں اندر لے ہے، حرام کہہ کے لے ہے، پر مرزے دا کوئی نہیں آیا۔ اے سور نالوں بھی بدتر ہے کتا، اے او دے نالوں بھی بدتر ہے۔
اور ساڈے شیخ ہزاروی رحمہ اللہ فرماندے سن او نبی تے جھوٹا نہیں، جھوٹا تے نبی نہیں، اینو نبی کیوں آندے؟ نبی نال اے نہ کیا کرو جھوٹا نبی، نا نبی ہوندا ہی سچا ہے، آکھیا کرو مرزا جھوٹا لانتی، اینو منن والے جھوٹے، چاہے وزیر اعظم ہوئے، صدر ہوئے، کوئی وڈے وڈے عہدیدار، وردی ہے بغیر وردی ہے، مولوی ہے جیڑا بھی ہے، سب ملعون نے، لانتی نے، کذاب نے۔ اگر مرزے نو لانتی کیا، جھوٹا کیا، کتا کیا، خنزیر کیا، پرچہ دینا ہے ایک نہیں، 10 نہیں، لاکھ کروڑ نہیں، ارب نہیں، خرب دیو۔ آفت جابر گرجاکی آندا کلا ہی نہیں، جننے بیٹھے ہیں نبی دی ختم نبوت تے جان بھی قربان۔ سبحان اللہ، اللہ دے حکم نال بے شمار بلکہ نعرہ انج پورا کریا کرو، مرزے تے لعنت، او دے سپورٹراں تے لعنت۔ بندہ کدی کلا بادشاہ نہیں بنیا جنی دیر وزیر نہ چکن، جی گل ہے نا، جنی دے سپورٹر نا مرزے بے غیرت دی اوقات کی ہے کہ وہ اس طرح دا اعلان کر دے، انہوں منن والے بھی لعنتی، او دے منن والیاں تے بھی لعنت، او دے سپورٹراں تے بھی لعنت۔ اینی بات ہے، بات یہ کر رہے سا اللہ دا اپنے بندیاں نال پیار۔ کسے نو پیار ہو جاندا گڈی نال، گڈی سونی ہوے، کسے نو پیار ہو گیا پھل دے نال، کسے نو پیار ہو گیا کوٹھی دے نال، کسے نو پیار ہو گیا ڈالراں دے نال، کسے نو پیار ہو گیا جناب اپنی کسے مشوقہ دے نال۔ میں صدقے تے قربان جاواں، میں سارے پیار دنیا دے ایک پاسے کر دیاں، کوئی اوقات نہیں، حیثیت نہیں، جیڑا رب بندیاں نال پیار کردا ہے نا، اللہ دی قسم بے شمار کرتا ہے۔ تو گڈی نال پیار کر، گڈی کسے موڑ تے پنچر بھی ہو جاندی، اللہ سب دی حفاظت فرمائے مسافراں دی۔ گڈی کسے موڑ تے دگا بھی دے جاندی ہے، انجن فیل ہو جاندا ہے، بریکاں فیل ہو جاندیاں نے، تیرا پیار گڈی نال ہے، گڈی تیرے نال ہمیشہ پیار نہیں کردی، کدی اونوں زنگ بھی لگ جانا ہے، کدی اونے پرانیا ہو جانا ہے۔ تو پھل نال پیار کر، پھل مرجا جاندا ہے، ایک وقت آندا ہے۔ تو بندیاں نال پیار کر، بیبیاں نال غلط پیار کر، مر جانا ہے، مرجا جانا ہے۔ میں رب دی قسم اٹھا کے کہنا، رب انج دا پیار کردا ہے، قیامت بھی آ جائے گی، دنیا ختم ہو جائے گی، آسمان ختم ہو جائے گا، انسان ختم، سارا کچھ ختم ہو جائے گا، پر پھر بھی رب دا پیار نہیں مکے گا۔ رب دے پیار دے آغاز تو میں انتہا تک اج دسنی ہے گل، ذرا سنو 2-3 بس حدیثاں۔ آؤ ذرا اللہ بندیاں نال پیار کردے تے کی اعلان کردے نے؟ اللہ نے بندیاں نوں نے کہا میرا بندیا، او آ فندا، او فلان ہے فلان نہیں، اللہ بڑے پیار دے نال اے میرے او بندے ہو، اے میرے او بندے ہو۔ کیویں اللہ کہندے نے؟ میرے رب دا قرآن ہے، ذرا دل لا کے سنیا جے۔ رب فرماندے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ دوسرا مقام رب دا قرآن آ گیا، بندیاں نال پیار ہے۔ رب اپنے نبی کو کہہ رہے ہیں آقا تسی کہہ دیو، اے نبی مردہ سیگا، علماء موجود، مدرسین موجود نے، اے دا معنی کہہ دیجئے، خبر دیجئے، نبی دا معنی اطلاع دیجئے، نبی بادی، اے میرے نبی میرے بندیاں نو میری خبر دے دیو۔ اللہ جی کی خبر ہے؟ اللہ فرماندے نے انہاں نو کہہ دیو نبی بادی، انہاں بندیاں نو کہہ دیو میں بخشن والا ہاں۔ کتے رب آندا میرے پیاریاں تواڈے کولوں لوگ میرے بارے پوچھ دے نے، اعلان کر کے کہہ دیو وائزا سالک عبادی انی فانی قریب اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ رب آندے نے میرے پیاریا میرے بندے میرے بارے پوچھ دے نے اللہ کی دے وے، میرے بارے سوال کر دے نے رب دا پیار کی ہے، رب کی ہے۔ میرے بندیاں نو کہہ دیو جدو میرے بندے میرے نال پیار دیاں گلاں کر دے نے، میرے نال پیار کر دے نے، میں انہاں دی پکار بھی سننا وا، میں انہاں دے قریب۔ اللہ کتنی قریب ہے؟ رب آندے نے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔
रब आंदा मैं तेरी शाह रग तो भी ज्यादा करीब हाँ, शाह रग तो भी नेड़े आ, तेरे वस नावा जरा मेरे नेड़े ते आना। आ जरा रब तेनू मैं मुक्सर कर रहा वा, बात इख्तिसार नाल हदीसां सुनदा जा। अल्लाह बंदियां नाल किन्ना प्यार करदे ने, हाय कोई इन्ना प्यार नहीं हो करदा। हदीस सहीह बुखारी शरीफ दे अंदर मौजूद है। अब बनी इसराइल दे दौर दा एक बंदा है ते सारी जिंदगी गुनाह गुनाह कीते ने, अपने माल अंदर नेकी नजर नहीं आई। हाय हाय मैं भी गुनाहगार, तुसी भी गुनाहगार, अल्लामे भी गुनाहगार, फहमे भी गुनाहगार, खतीब भी गुनाहगार, मुदर्रस भी गुनाहगार, मुहक्किक मुअल्लिम भी गुनाहगार, सारे गुनाहगार। हदीस बुखारी दी है, हवाले दा जिम्मेदार। बंदा बनी इसराइल दे दौर दा सारी जिंदगी पाप कीते ने, सारी जिंदगी खालक दियां नाफरमानियां कीतियां ने। एक दिन दिल दे विच ख्याल आया, बीमार हो गया, मुस्लिम दे अंदर भी हदीस मौजूद है। ते ख्याल की आया, मैं ते सारी जिंदगी नाफरमानियां दी गुजार दी है, मैं माल के अर्जो समा नू जवाब की देंगा। हाय बंदे नू जदों इह लग जाए ना, इत्थे अफसर निक्के मोटे डीसी असी हुंदे ने ना, उन्हां दा कोई काम थोड़ा रह जाए ना या नाकस हो जाए, रातां नू नींदर नहीं पैंदी, सवेरे कमिश्नर साहब चीफ सैकटरी साहब ने सानू डांटना है। हाय ਇਹਦੇ दिल ਦੇ ਵਿੱਚ ख्याल आ गया, मैनू पुछण वाला भी कोई है, मैं जवाब की देंगा। मेरे ते नामा माल ही काले ने, मेरिया ते नेकियां कोई नहीं, सारी जिंदगी ने बड़े भी जरा तवज्जो करना, वड्डे गुनाह भी कीते, कबीरा गुनाह इन्हें वड्डे वड्डे गुनाह कीते। बुखारी दी हदीस है। ते अज दिल विच ख्याल आया, एक दिन आने वाला है, मैं रब दे सामने जावांगा, रब नू जवाब की देंगा। अपने बेटियां नू इकट्ठा कीता, अपने बेटियां नू इकट्ठा कीता, अपनी औलाद नू वसीयत करन लगा। जरा सुनिया जे, ए बंदा कहंदा है यार मेरी औलाद, मैं सारी जिंदगी रब दियां नाफरमानियां च गुजारी है, मैं अल्लाह दी फरमा बरदारी इताअत नहीं कीती, मैनू ये डर है, मैनू खतरा है, अगर मैं मर गया मैं रब दे सामने खड़ा होके की जवाब दिया? अल्लाह दे सामने मैं नेकी ते है कोई नहीं, गंदा वा, किवें खड़ा होवांगा? याद रख, तवज्जो करो, बड़ी मेहरबानी, मैं अल्लाह दे सामने किवें खड़ा होवांगा? हाय मैं सड़के जावां, दे दिल च ख्याल आया, जेड़ा जिस्म गंद करदा रहा है, जेड़ा जिस्म गुनाह करदा रहा है, एदा ही खात्मा कर दईए। अपनी औलाद नू कहन लगा, अगर मैनू मौत आ जाए, अगर मैं मर जावां, अगर मैनू मौत आ जाए, मौत दे फरिश्ते आ जान, मैनू दफन ना करे आंजे। उन्हें आख्या अब्बा फिर की करिए? कहन लगा मेरी लाश नू साड़ दिया जे, मेरे जिस्म नू साड़ दिया जे, मेरी लाश दी सवाह कट्ठी कर लिया जे, साड़ के जड़ा कोयला बन जाएगी, जड़ी सवाह बन जाएगी, उस सवाह नू उड़ा दिया जे हवावां अंदर, ओनू बहा दिया जे समुद्रां अंदर। इस बंदे दी औलाद ने वसीयत ते अमल कीता, बंदा फौत हो गया है, एक गुनाहगार है, पापी मर गया है। मेरा मौजू है रब दा बंदियां नाल प्यार, ये बड़ा ही गंदा बंदा, अपने आप को समझण वाला, अज फौत हो गया। एदी औलाद ने अपने बाप दी लाश नू साड़ दिता, उस दी लाश दी राख नू हवावां अंदर उड़ा दिता, बच्ची नू समुद्रां च बहा दिता। मेरा रब हर शै ते कादर ते कदीर है, एवें ही नहीं मोमन कहिंदे है दस्तगीर अल्लाह, हर शै ते कादिर मौला, कादिर कदीर अल्लाह, कादिर कदीर अल्लाह। अल्लाह हर शै ते कादिर है। मेरे रब ने इस बंदे नू दोबारा जिंदा कर लिया, अपने सामने खड़ा कर लिया। हाँ भाई तू ये काम क्यों कीता है? लाश नू अग लवाती, जिस्म मैं दिता, तूनू किने इख्तियार दिता? अंदा अल्लाह तू दिलां दे भेत जानना है। कंबी जा रहा बंदा, इन्हें ते लाश सारी सी, रब दा सामना ना होवे, इन्हें ते जिस्म साड़िया, रब दा सामना ना होवे, रब ने फिर खड़ा कर लिया। इनू ते कादर कदीर आंदे ने। अल्लाह ने इथे के भी निकलदा मसला, अल्लाह नू बंदियां नाल प्यार ही बड़ा है। हाय रब सड़ियां लाशां दा भी प्यार कर लेंदे ने जे बंदा दिलों ख्याल करे ते।
ہائے سڑی لاش بخاری مسلم دی حدیث ہے اللہ نے لاش کیوں ساڑی آندا یا اللہ تیری ساری زندگی نافرمانیاں کیتیاں اللہ نے کی کوئی نہیں پلے اللہ نے دو کیتا ہے میرا رب بندہ واقعی یہ دو اللہ نو تے پتا ہے ہاں اللہ تو جاننا ہے اور کوئی گل کوئی نہیں اللہ نے جے تیرا مرن ویلے میرا خیال آ گیا ہے میرا ڈر آ گیا ہے جے اج تینوں میں معاف کر دیاں معاف نہ کراں مینوں رب کنے کہنا ہے اللہ کہن گے بندیا میں تے ونجی بندیاں نال پیار بڑا کرنا وا آخری ویلے آ گیا کوئی گل نہیں اللہ پاک نے اس بندے نو معاف کر کے تے جنت دے نام لا دیتی ہے کیوں قرآن آندا نبے وادی انی انا الغفور الرحیم اللہ بڑا پیار کرتا ہے ایک واقعہ تے ہے تسا سن لیا اور دوجا واقعہ سنو اللہ کیویں بندیاں نال پیار کردے اج جدوں اللہ بندیاں نال پیار کردے نے نا اللہ دی قسم اللہ پھر اخیر ہی کردے نے ساڈی کسے نال ناراضگی ہو جانا تے اسی او دا نام لے لے کے نا دھمکیاں لانے ہیں اج بھی ایک مولانا صاحب نا گجرالے تقریر کردے ہیں میرا نام لے لے کے تے بولی جا رہے ہیں اللہ پاک انہاں نوں عزتاں دے اللہ انہاں نوں سلامت رکھے حضرات میں سب علماء دی قدر کرن والا اللہ پاک تمام میرے مسلک اہل حدیث دے علماء دی حفاظت فرمائے میں تے دین دا نوکر مٹھے جی گل کرن والا بندہ اور ذرا سن دے جانا میں جڑی بات کرن لگا اللہ کیویں بندیاں نال پیار کردے نے نبی علیہ الصلوۃ والسلام دے کول نا مکے دے بعض جڑے غیر مسلم سن نا او آ گئے آ کے کہن لگے اسی تواڈے نال گل بات کرنی ہے تواڈے نال اسی جدوں گل بات کرنا ہونا ہے نا مذاکرات کرنے نے تے ادو تواڈے کول کوئی غریب صحابی نہ بیٹھا ہوئے کوئی غریب صحابی نہ بیٹھا ہوئے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او کیوں کہن لگے اسی چودھری ہاں اے ماڑے مڑیڑے نے ساڈا انہاں چ بہنا توہین ہوندی ہے تے میرے نبی اگے ہی حریص علیکم رؤوف بالمؤمنین رؤوف الرحیم نے تے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے نا سارے صحابہ نو اعلان کر دیتا یار کی پتہ اگر مذاکرات اگر کر لئیے جے اے دے بدلے یہ جنت والا آ جائیں کیونکہ میرے نبی دی خواہش ہے ہر بندے ہی جنت سے ٹر جائے تے میرے پاک نبی علیہ السلام نے صحابہ نے منع کرتا فلاں دن فلاں مقام چ میرے کو آنا ہے تساں نہیں آنا کیونکہ انہوں نے گل کرنی ہے کی پتہ وہ مسلمان ہو جائیں گے تے فائدہ ہی ہے نا تے ایک صحابی انجدا ہے کہ اس نو نہیں پتہ لگیا ہے اکھاں تو نبینا اکھاں تو نبینا اے نبینے صحابی نے تے انہاں نو نہیں میرے نبی علیہ السلام دی بات پہنچی کہ اس ٹائم نبی علیہ السلام کو نہیں جانا اور ہے بھی انج دے نے نبی علیہ السلام نال انہاں دا پیار بھی بڑا ہے تے گھروں نکل دے نبینا عبداللہ بن مکتوم انہاں دا نام ہے رضی اللہ تعالی کسے آکھیا عبداللہ تو نبی پاک نو کیویں لبنا ہے عبداللہ آندے نے میں کرو باہر نکلنا وا میں کسے کول پوچھدا نہیں نبی کیتے نے جنہ راواں چ خوشبو ہوندی جاندی ہے میں ٹردا جانا وا جتھے خوشبو کٹی ہوندی ہے آمنا دا لال مل پیندا ہے یہ ہوئی عبداللہ بن مکتوم نے رضی اللہ تعالیٰ عنہ تے میرے عبداللہ بن مکتوم رضی اللہ تعالیٰ ڈنگوری پھڑیے کھڑکان دے جا رہے نے تے میرے نبی علیہ السلام کونا مشرکان دی مجلس دے وچ موجود نے ہائے میں صدقے تے قربان جاواں اپنے نبی علیہ السلام تو آقا مذاکرات کر رہے نے تے حکم ایسی کوئی صحابی نہ قریب آئے مذاکرات ہو جان گے پھر بعدیاں گلاں نے اے عبداللہ بن مکتوم نبی دے محبت تے الفت تے مودت دے وچ آ رہے نے جدوں میرے پاک نبی علیہ السلام نے ناول ویکھیا ہے تے عبداللہ بن مکتوم ول ویکھ کے میرے نبی نے نہیں آکھیا جا چلا جا جاؤ چلے جاؤ آقا زبان تو چڑکا نہیں دیتیاں میرے پاک نبی علیہ السلام نے صرف متھے تے تھوڑا جا غصے نہ وٹ پایا کہ میں کیا سی اس وقت ہونا نہیں عبداللہ بن مکتوم آ گیا ہے اے او پیشانی ہے اے جڑی آسمان ول ہوئے تے رب آندے نے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام اے او پیشانی ہے آسمان والو ہے رب قبلے بدل دیندے نے اج اس پیشانی تے وٹ پہنے تے غریب صحابی ول پہ کے پہنے میرے پاک نبی علیہ السلام دی پیشانی تے وٹ پہ رب دا پیار آ گیا رب دا قرآن آ گیا ہائے میرا رب کنا بندیاں نال پیار کردا ہے اللہ فرماندے نے ابسا وتولى انجا ولا ما وما يدريك لعل
لعلہ یزکا او یذکر فتنفعہ الذکرا اما من استغنا. آئے اس مقام تے پوری صورت رب نے اتاری ہے. میرے پیاریا جڑے میرے پیارے نے جنہاں نال میں پیار کرنا وا انہاں دے بارے متھے تے وڈ پانا. جدو رب اپنے بندیاں نال پیار کردا ہے میرے نبی علیہ السلام دے سونے مکھڑے دے چہرے تے بھی انہاں بندیاں دے بارے وٹ نہیں پہن دیندا. قرآن دی سورت دی تفسیر پڑھیا جے 3 سپارے سے عباسا وتولى. پیار رب کردا ہے. کون کردا ہے پیار؟ رب کردا ہے. فرشتے کردے نے پیار. آؤ ذرا اور باتاں سناواں بس بات ختم کرن والے پاسے لے چلیے. میرا وقت بڑا قریب چل لگدا جا رہا ہے. آؤ ذرا میں دسدا جاواں اللہ کیویں بندیاں نال پیار کردا ہے. ساڈیاں بندیاں نال دشمنیاں پے جان مخالفتاں ہو جان اسی پھر آنے اینو چھڑنا نہیں اینو زندہ ہی نہیں رہن دینا. او دا نام پورے جگ چ مشہور کر دینے آ. کرنے کہ نہیں؟ فیس بک تے مشہور تقریراں تے مشہور ویڈیو بیان چار کے مشہور. نہیں چھڑنا اینو. عدالتاں نے مشہور اخباراں چ مشہور. اللہ جی دے نال ناراض ہوندا نا بندے نال اللہ دا نام مشہور نہیں کردے. یہ بھی حدیث بخاری اندر. کیوں؟ اللہ ہر وقت اس انتظار وچ نے میرا بندہ ہنے ہی آ جائے. میرا بندہ رات نو آ جائے صبح آ جائے دوپہر آ جائے. آؤ ایک اور بخاری دی حدیث سنا دیں رب دے پیار دی. آؤ ذرا سن دے جایا جے. اللہ پاک دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک دن جناب موسیٰ کون موسیٰ علیہ السلام جنہ دے بارے آیا وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا. رب موسیٰ علیہ السلام نے ڈائریکٹ کلام کیتا بلکہ ایک قرآن دی آیت وَكَانَ عِندَ اللَّهِ وَجِيهًا. اللہ دے نام بڑی عزت والے موسیٰ علیہ السلام نے ایک دن گھروں باہر نکلے. بخاری دی حدیث ہے بارش منگن واسطے نکلے رب دے نبی موسیٰ علیہ السلام. تے جدو باہر آئے مجمع سارا کنبا لے آندا ملا وادی لے آندی پورا شہر لے آندا تے دعا کر رہے نے اللہم اسکے وعدک وبعائمک وانشر رحمتک. اللہ بارشاں پا دے دعاواں کر دے ہون گے موسیٰ علیہ السلام. اللہ آندا میرے کولو دعاواں کرو. او نبی بھی رب کولو منگ دے آئے نے ولی بھی رب کولو منگ دے آئے نے صحابی بھی رب کولو منگ دے آئے نے اہل بیت دا بھی داتا اللہ ہے صحابہ دا بھی داتا اللہ ہے وہابیاں دا بھی مشکل کشا اللہ ہے. اللہ دے نبی موسیٰ بارہ بخاری دی حدیث ہے بارش دی لوڑ پئی ہے. اے نہیں آکھیا میں نبیاں میرے کولو منگو. اے نہیں آکھیا کہہ سکتے ہیں باہر کی لین جانا جی یار ایتھے آؤ میرے کولو منگو میں بارش دینا. نبی نال ود کوئی ہستی ہو سکتی ہے؟ ہائے کیتا توحید رب نے سمجھا دیتا. یا ایھا الناس انتم الفقراء الی اللہ. سارے فقیر رب دے. موسیٰ علیہ السلام نے ذرا سنا جو واقعہ سنن والا ہے. موسیٰ علیہ السلام جدوں اس طرح کر کے باہر لیا مجمع تے دعا کیتی اللہ دے سامنے یا اللہ بارشاں پا دے یا اللہ بارشاں. موسیٰ علیہ السلام دعا نبی اللہ دعا کر رہے ہیں رب آندے نے موسیٰ میں دعا کرنی نہیں. ایک پاسے موسیٰ علیہ السلام نے اللہ کو ہوں تک میں پڑھیا تفسیر اندر جیڑی دعا کر دے سن رب قبول کر دینا. صرف ایک دعا قبول نہیں رب دے دیدار دی کیونکہ اور رب دا دیدار جنت چ ہوئے گا دنیا تے کسی انشاءاللہ ہوئے گا. میرا یہ موضوع نہیں دیدار الہی نہیں تو بڑی دور گل ٹر جانی ہے. وقت بڑا تھوڑا ہے مگر مقرر عزیشان بیٹھے نے اندلیب گلستان بیٹھے نے بلبل چمنستان رسول بیٹھے نے شہد بیٹھے نے مٹھا خطاب نہ کرنا ہے مٹھا تانوں کر دیں گے. تے میں صرف بات ختم کرن والے پاسے لے آ رہا ہوں. موسیٰ علیہ السلام دعا منگی ہے. اللہ نے آکھا موسیٰ دعا نہیں قبول کرنی. اللہ وہ کیوں بارش نہیں پانی. رب بندے نے موسیٰ ایدے وچ ایک بندہ ہے میرا تے ہے نافرمان ہے. نام نہیں لیا. جاؤ علماء محدثین بیٹھے نے میں طالب علم ہاں کیونکہ علم دے اندر اضافہ ہو جانا چاہیے. اج تک کوئی عالم دین شاید منو یہ نہیں بخا سکتا کہ بخاری اٹھا لو مسلم اٹھا لو اللہ نے یا نبی علیہ السلام نے دا نام ذکر کیتا ہے. اللہ چاہتے تے دس سکتے سن اپنے نبی. اے نہیں دسیا اینا دسیا بندہ بنی اسرائیل دے دو موسیٰ علیہ السلام دی قوم دا بندہ اللہ کرن والا ہی وہ کو گناہ ہو گیا رب دی ناراضگی دا اللہ ناراض ہو گیا. رب آندے نے میں بارش پانی
ایک بندہ ہے گناہگار میرا نافرمان، میں اج رب دے گھر دے وچ جویں پسلوری صاحب کہہ رہے سن کہ ساڈے علماء نے قرآن پڑھ پڑھ کے مبالغہ کیتا ہے کہ 40 سال بعد کسے نو موت آئی، کسے نو 5 دن دا مبالغہ دے دیتا، چیلنج دے دیتا، حافظ جابر رب دے گھر چ بیٹھ کے قرآن تے ہاتھ رکھ کے کہہ سکدا ہے اج ملک دے وچوں شرک و بدعت مکا دیو، ختم نبوت تے غدارانو، ختم نبوت تے منکرانو تسی کڈ دیو، رب ملک دا قرضہ بھی لا دے گا، رب ملک دی معیشت بھی بہتر کر دے گا۔ میں چیلنج دے رہا، جاؤ پاکستان دے جڑا کوئی لکھاری آیا، رائٹر آیا ہے، لکھ لے، ویڈیو بنا لے، ریکارڈ کر لے، ایوانے بالا تک میری بات پہنچا دے، 3 کام پاکستان چ کر دیو، شرک و بدعت دے اڈے ختم کر دیو، تیسری چیز مرزیاں دی منکرین ختم نبوت دی سپورٹ ختم کر دیو، رب رحمتہ نازل کرے گا۔ اوتھے ایک دے کول گناہ ہویا ہے، ایک گناہ، اللہ بارش نہیں پاندے پے، نبی دی چکے ہاتھاں دی دعا رب قبول نہیں کر رہا، موسیٰ علیہ السلام بخاری دی حدیث ہے، تے ایتھے اتنے علماء دعاواں کر رہے ہیں، رب کیویں قبول کرے گا جتھے قادیانی موجود ہون، جتھے مرزائی دے منن والے گندے موجود ہون۔ اللہ پیار نہیں کردا گندیاں نال، ساڈے ملک تے وبال ہی ہے، اج 3 کام کر دین انشاءاللہ سالاں نے مہینیاں نے دناں چ قرضہ بھی دور ہو جائے گا، معیشت بھی بحال ہو جائے گی، ملک دے اندر امن بھی آ جائے گا۔ اللہ انہاں نو ہدایت دے، اللہ کوئی ایسا حکمران دے انقلاب لیا۔ بات کر رہا سا بارش نہیں آئی، اللہ دے نبی موسیٰ علیہ السلام اللہ نے آکھا جنی دیر بندہ اس مجمع چو باہر جائے گا نا میں دعا قبول نہیں کرنی، جنی دیر تک نہ گندیاں پاکستان چو کڑنا نہیں یا کچلنا نہیں، ساڑیاں دعاواں شاید تائیں قبول نہیں ہوندیاں پئیاں۔ میں جڑی بات کر رہا ہوا نبی موسیٰ علیہ السلام نے اللہ نے آکھا بندہ جن دیر تہاڈی مجلس چو باہر نہیں نکلے گا نا تو میں انہیں دیر دعا بھی قبول نہیں کرنی۔ آئے ہن موسیٰ بندہ ایک بھی باہر جائے پتہ لگ جانا ہے، بندہ ایک بھی باہر جائے پتہ لگ جانا ہے کہ کیڑا رب دا نافرمان۔ اس بندے نے آکھیا، موسیٰ علیہ السلام نے پھر آواز لائی میری قوم جڑا بندہ رب دا نافرمان ہے اٹھ کے جلدی باہر چلا جائے، نہیں تے وہی آئے گی میں نام لواں گا تے پھر ندامت ہوئے گی۔ ہائے اینو رب کہندے نے کہ اسے ٹائم اس بندے نے رب نال تار ملا دی، اسے ٹائم زبان تو نہیں ملائی، ہاتھ نہیں چکیا انہیں، دل دے وچ میرا عنوان ہے اللہ دا بندیاں نال پیار، اور دل ہی کہنے لگا یا اللہ معاف کر دے، اج میں می چولی چک کے آنا، یا اللہ سانو معاف کر دے، یا اللہ ساڈے حال تے رحم فرما دے، یا اللہ میری مسلک تے میری جماعت نو فتنے تو محفوظ کر دے، یا اللہ تیرے گھر دے وچ بیٹھ کے دعا کرنا، یا اللہ علماء اندر محبت تے سلوک پیدا کر دے، یا اللہ سب اہل حدیثاں دی جماعت ایک بنا دے، اللہ انہاں نو اکٹھا کر دے، انہاں نو ختم نبوت واسطے اکٹھا کر دے، یا اللہ انہاں نو حضرت صحابہ اہل بیت واسطے اکٹھا کر دے۔ میں دسنا چاہنا انہیں دلوں دل رویا، جے اکھاں چوں پانی اوندے تاں وی پتہ لگ جانا، دلوں رویا، دلوں رب نال تار ملائی ہے۔ تے اللہ پاک نے موسیٰ علیہ السلام نو آکھیا جاؤ چلے جاؤ بارش آ جائے گی۔ موسیٰ علیہ السلام کہا یا اللہ بندہ بھی نہیں گیا، بندہ دسیا بھی نہیں بارش کیویں آ جائے گی، کیا پاس چلے جاؤ بارش آ جائے گی۔ اللہ بندے دا نا ہی دس دے، اللہ بندے دا نا ہی دس دے۔ اللہ دے نے موسیٰ علیہ السلام جدو وہ بندہ میرا سی میں ادو نام نہیں، جدو میرا ناراض سا دینا میں ادو نام نہیں دسیا، ہوں تو میں راضی ہو گیا، ہوں تو انہیں معافی منگی، میرا پیار ہو گیا، بحالی ہو گئی، صلح کر لی انہیں میرے نال انہیں صلح کر لی، میں نہیں نام دسنا، جاؤ چلے جاؤ۔ جدو رب پیار کردا نا پھر اللہ نام بھی نہیں دس دے، اج تک نہیں پتا دے نام دا، نبی علیہ السلام بھی نہیں دسیا اللہ نے، بخاری دے اندر حدیث صرف اینا ہے موسیٰ علیہ السلام دے دور بنی اسرائیل دے بندہ سی انہاں دے زمانے دا، رب نے بادشاہ نے دل و تار ملائی ہے، رب دن راتی مار آؤ آخری بات سنو ذرا تے پھر میں اپنی بات ختم کرنے لگا ہوں۔ اللہ کنا بندیاں نال پیار کردا ہے ذرا سن دے جایا جے۔ اسی کسے بندے نو ویاہ دا کارڈ دئیے، جلسے دا کارڈ دئیے، اشتہار تے نام لکھیے کہ جلسے تے آنا ہے، تے جے بندہ نہ آئے اسی ناراض ہو جانے ہیں، تے جے کسے دا اشتہار دے نام نہ لکھو بھی ناراض ہو جاندے ہیں، تے جے کسے دا ویاہ والے گھر دے کارڈ دے تے نام نہ لکھو تے رشتہ دار بھی ناراض ہو جاندے ہیں، وہ کہن لگ پیندے نے ساڈا انہاں کارڈ تے نام ہی لکھیا سا جانا نہیں، تے جے بلا لو جے ایک واری کوئی آئے نہ اگلی واری ساڈا کلچر وہ نہیں آیا تے نہ آئے سی ہن کوئی نو بلانا ہی نہیں، کیوں یہ ہوندا ہے کہ ساڈا کلچر پنجابی دا نہیں آوندا تے نہ آئے جائے، وہ پنجابی دا جا کے کھڈے چ جا کے کھجر خراب ہو گئے،
سانو کوئی پرواہ نہیں. ہاں ایک باری سد لیا اپنا کفارا, اللہ دی قسم میرا رب ایک باری نہیں جے سددا. میں دلیل دین لگا جی. اللہ نے ساڈے تے کنیاں نمازاں فرض کیتیاں نے 50 کیتیاں نا, تے رہ کنیاں گئیاں 5 رہ گئیاں. اگر اللہ چاہندے جویں رمضان دے مہینے ایک مہینے چ ہوندے نے کہ پورا مہینہ روزے رکھو تے 11 مہینے چھٹی, اللہ چاہندے یہ بھی کہہ سکتے دس فجر ٹائم اٹھو ساریاں نمازاں فجر دے نال ہی پڑھو سارا دن چھٹی. کہہ سکتا سی کہ نہیں میرا اللہ؟ یہ تے میں تصور کرنا, میرا خیال ہے, تسی آپ ہی غور کریا جے ذرا. اللہ کیویں بندیاں نال پیار کردے نے. فجر دا ویلا ہے, ایک واری رب دا بندہ مؤذن آ گیا, مؤذن رب دا بانگا ہے, رب دا قاصد ہے, تے مؤذن اذان دیندا ہے اللہ اکبر اللہ اکبر. اللہ دیاں وڈیائیاں نے, پھر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ پڑھدا ہے صلی اللہ علیہ وسلم. پھر مؤذن پڑھدا ہے حی علی الصلاۃ, آ جاؤ نماز پڑھن. پھر مؤذن آندا ہے حی علی الفلاح, رب دے گھر دے وچ آ جاؤ فجر دا ٹائم ہے. پھر مؤذن کہندا ہے الصلاۃ خیر من النوم. دسو اے فجر دے اذان دے کلمات میرے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نو خواب چ دکھان والا کون ہے؟ اللہ. اے اذان سکھان والا او میرے نبی علیہ الصلوۃ والسلام نے شریعت بن گئی. اذان ہو رہی ہے فجر ٹائم, اذان میرے نبی دی سنت دا طریقہ, اور اے طریقہ ٹائم میرے اللہ دی طرفوں ہے. تے منو یہ دسو اللہ نے فجر ٹائم سرگی بلایا کہ نہیں؟ بولو او بولو کہ تواڈے فیصلہ آباد اذان نہیں ہوندی, ہوندی ہے جنہاں دے محلے ہوندی ہے. بولو رب بلاندا ہے کہ نہیں؟ پیار ہی بڑا, میں پیار دی گل کر رہا. فجر ویلے رب بندے نے آ جا بندے آیا جا, تو نہیں آیا. رب نے نہیں آخیا جی اسی آنے نہیں آیا ایک باری تے جائے, اللہ نے نہیں آخیا نہیں آیا تے جائے. پھر دوپہر ہوئی زور ویلے پھر رب دا بانگا آ گیا, انہیں پھر بلایا اور رب سددا جے پیا. ہائے اللہ دی قسمیں ایسی لگے جرا. کئی ایسے بندے ہون گے جنہاں بیچاریاں دے گھراں 'چ اے سی کوئی نہیں, جنہاں دے گھراں 'چ پکھے کوئی نہیں. جے پکھے نے تے بل دین جوگی استطاعت کوئی نہیں, بل ہونی بھی بجلی اور مہنگی ہو گئی اج. اے بھی تانوں مبارک ہے, اللہ ہدایت دے انہاں نے. رب دے گھر 'چ اے سی لگے, چٹائیاں ودیا, پکھے, سیلنگ ہوئی, اتنا بڑا مرکز, رب بلا رہا. تو فجر ویلے نہیں آیا زور ویلے انہیں پھر بانگا کر دیتا. آگے بابا جی اللہ رکھا صاحب بانگے زان پڑھ کے بلاندے نے حی علی الصلاۃ, جا بندے رب بلا رہا ہے. پیار وے رب دا. دوپہرے پھر تینوں بلایا تو نہیں آیا. پھر 2 گھنٹے لنگے, پھر آخیا پھر بلا لو, پھر تو نہیں آندا رب دے گھر وچ. مغرب ویلے شام پہ گئی, حدیث مسلم دی ہے. آقا فرماندے نے میرا رب بندیاں نو شامی بھی بلاندا, سویرے بھی اس انتظار وچ بندہ ہے معافی منگے میں معاف کر کے دے نال پیار کرا. مغرب ویلے بھی نہیں آیا, عشاء ویلے بھی تو نہیں آیا. 5 نمازاں ہو گئیاں نے, تینوں رب بلا رہا ہے تو نہیں آ رہا. رب نے 7 دن بعد جمعہ کلیا تو نہیں آیا. رب نے ان سال بعد روزے کر دیتے نے. کئی ایسے بندے نے کہ رمضان ہوندا اللہ انہاں نوں ہدایت دے دیندا 5 وقت دے نمازی بن جاندے. کئی ایسے ہوندے ہیں نا کہ نہیں ایسے بندے. فجر ٹائم بلایا تو نہیں آیا, زور ٹائم بلایا تو نہیں آیا, عصر مغرب عشاء ٹائم بلایا تو نہیں آیا. ہن میرا رب تو نہیں نہ آیا, میرے رب نے تیری جان پھر بھی نہیں چھڈی, تیرے نال پیار ہی بڑا ہے. تو یہ آکھو گے آپ جی کیڑی گل کرتی ہے, بھی حدیث سنان لگا, صحیح حدیث ہے. 5 ٹائم تینوں بلاندا رہا مؤذن دے ذریعے, سارے عام بلاندا رہا. اذان سپیکر 'چ ہوئی, پورے محلے 'چ بلایا. رب نے آکھیا آ جا دکان تو آ جا. جی سب نو آواز آندی ہے کہ نہیں, امیر نو, غریب نو, شہنشاہ نو, غریباں, سب نو. تو نہیں آیا, تینوں بلایا قاصد دے ذریعے, پیغام کلیا ہے, اذان دیتی ہے آ جا میرے گھر 'چ, تو نہیں آیا. ہن ویکھو اگلی گل, صحیح حدیث دے اندر ہوندا ہے دن رب نے بلایا تو نہیں آیا. ہن جدوں رات دی دا ویلا ہوندا ہے رب آپ ہی آسمانے دنیا تے آ جاندا ہے. ہائے وے رب دا پیار, تینوں نہیں ہوں رب نے چھڑیا, تو کیوں نہیں ہوندا رب دے گھر دے وچ؟ نہ رب دی اولاد ہے, نہ رب دا کارخانہ ہے, نہ رب دی ٹیکسٹائل مل ہے, نہ رب دی فلور مل ہے, نہ اللہ دا کارخانہ ہے, نہ لومان ہے. اللہ پاک دی اولاد بھی کوئی نہیں, رب روٹی بھی نہیں کھاندے, انہاں چیزاں تو بے نیاز ہے. مینوں اے تے دسو نا رب آسمان دنیا تے لین کی آیا؟ صحیح حدیث ہے. نصف رات دا ویلا ہوندا رب آسمان تے آ جاندے. اے آسمان دنیا تے کتھے سدرۃ المنتہا, عرش معلا, رب لین کی آیا؟ بس اے سوچنا ہے تساں, جدن اے سوچ آ گئی نا رب دی محبت پہ جائے گی. ہائے اے سوچو لین کی آئے, کوئی اللہ صاحب کاروبار تک کرن آئے نے, فرشتیاں دا نامہ لین آئے نے. حدیث دے الفاظ اگلے بھی نے,
रब आखियां ने कोई मेरा बंदा है वे दिन नमाजा नहीं पढ़िया, मसीते नहीं आया, कुरान की तिलावत नहीं की, सारा दिन मैं बुलाया नहीं आया। हो सकता सरेआम शर्मांदा होवे कि की लोग कहणगे कि 100 चूहे खा के बिल्ली अज नूं टुर पई मिसाल है। बंदा शर्मांदा है कि लोकां सामने मसीते जावांगा कहण के गालां कढदा ते मसीते टुर गया। अद्धी रात नूं रब आसमान ने दुनिया ते आ गया ही प्यार में मेरे रब दा। रब आके कहंदा है ओए आजा मंग ले जो कुछ चाहना है, तेरा रब क्यों शर्माना है, बुए गैरां दे क्यों जाना है, पढ़ ला इलाहा इल्लल्लाह। अद्धी राती रब आ गया है आके तेनों कह रहा है अल्लाह अल्लाह करिए ता गल बनदी है, कलिमा हक दा पढ़िए ता गल बनदी है, अल्लाह अल्लाह करिए ता गल बनदी है, कलिमा हक दा पढ़िए ता गल बनदी है। ए मेरा रब ना एक हदीस मुफ्ती साहब इजाजत दे दो, टाइम ते हो गया है, बड़ी प्यारी हदीस है क्योंकि समा रात दा हदीस मेरे मौजू दे हवाले नाल है कि रात नूं रब आसमाने दुनिया ते हुंदे ने। इस हवाले नाल हदीस है बुखारी शरीफ दे अंदर है। एक बंदा सी, मैं वाकया बिल्कुल मुख्तसर 2 मिनट दे अंदर, जुल्किफल एदा नाम किफल सी, किफल बड़ा गुनाहगार बंदा, जानी बदकार शराबी हर तरह दा, मैं सुनाना इंशाअल्लाह सुनाना, हर किस्म दा इहदे अंदर गुनाह सी, जानी मशहूर सी। इहदे चाचे दी बेटी आई बेवा, कहन लगी मैनू राशन दे दे, मेरा खावंद नहीं, बच्चे भुखे मर रहे ने, तेनू रब ने माल दिता है। किफल कहन लगा माल नहीं देना, पहला मेरी अवस पूरी कर। हाय इन्हें सारी जिंदगी गुनाह कीते, कई दफा एक औरत ही हिदायत का सबब बन जाती है। किधरे औरतां पाक ने, किधरे मर्द पाक ने, उधर यूसुफ अलैहिस्सलाम पाक ने, इधर किफल दे चाचे दी बेटी पाक। बुखारी अंदर वाकया ए नहीं मन्नी, चली गई, बैठे भुखे 2 दिन, तीसरे दिन फिर मां है ना, मां ही हुंदी है हजरात, मां दी मुहब्बत ही अजीब है। तीसरे दिन मां सी नहीं भुख बर्दाश्त आंदी, लै फिर तू कर ही लै बदकारी। ते जदों एक करीब होने लगा वह कंबन लग पई, उन्हें क्या तू पहली दफा गुनाह करनी है, तो इन्ना डर नहीं भी मैं तो रोज करना। इन्हें आख्या मैं रब के सामने पेश होना है। ये दिल के अंदर इस औरत की दावत के नाल डर आ गया, ख्याल आ गया। पूरे इलाके च मशहूर है जानी किफल, पूरे इलाके च मशहूर है बदकार किफल। बुखारी के अंदर हदीस मौजूद है पापी गुनाहां दा। इन्हें उस औरत को आख्या अच्छा जे तू एक बारी डरनी है, मैं तेरे किन्ने गुनाह किए ने, मेरा की बनेगा। इन्हें आख्या मैं तेरे नाल बदकारी नहीं करता, जाओ राशन ले ला, पैसे ले ला, जा चली जा। ये औरत चली गई, इन्हें दरवाजा बंद किया, रात का पहर है, इन्हें रब के सामने सजदा कर दिता, सिर सजदे सुट दिता। फिर मैं शेर पढ़ा, और सिर डिगदा जदों जमीन उते तमक पैंदी अरश बरीन उते, लिख लेना इमाम मुबीन उते, तेरी पाक जबीन कसाने नो, अल्लाह दे दीदार दीवाने नो, पागैर मलंग मस्ताने नो। इन्हें रात दी दे वेले रब कोलों माफी मंगी, जरा इधर वेख्या जे माशाअल्लाह बुजुर्गां दी मोहब्बत अल्लाह कबूल फरमाए। तुसी 500 का नोट रोज ही वेंदे हो, लेकिन अज मेरे वाल वेखो जिन्हें कदी कदी आना हुंदा है। बात आखिरी है ना, अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम हदीस बयान कर रहे हैं, बुखारी दा वाकया है। इन्हें मसला पाया है, मैं ना तौबा कर लग्या देर ना लाया कर, ने पेशानी जमीन ते रखी है, दी रूह परवाज कर जाती है। सारी जिंदगी गुनाह है, अज रब नाल प्यार रात अद्धी नूं पाया है। मैं पहले ही दस्या रब अद्धी राती भी आ जाता है, तू दिने गुनाह किया राती आ जा। ये रात नूं आया, इन्हें माफी मंगी, माफी मिल गई, फौत हो गया। सवेरे उठ के ना लोकां दे चेले आख्या बुआ नहीं खुलिया, और लगदा मारी ना गया होवे, रोला जो सी मशहूर सी बदकार। सारे इलाके आख्या जान छुट गई है, बदकार मर गया, बुरा मर गया। अल्लाह दी कसम हदीस अंदर लिखा है, कोई अल्लाह ने पेंटर नहीं कलिया, खतात नहीं कलिया, खताती वाला नहीं कलिया। अल्लाह ने अपनी कुदरत नाल ओदे दरवाजे दे बाहर लिखा दिता, कद गफरल्लाहुल किफला, अल्लाह ने किफल नो माफ कर दिता है। कुदरत नाल लिखा गया दरवाजे ते, कोई उंज दा तरखान नहीं लिख सकता, पेंटर नहीं लिख सकता। बुखारी दी हदीस,
اللہ جدوں معاف کرن تے آندے نا بندیاں نو انج وی کر یار ساری دنیا کسے نو بھیڑا کہی جاندی ہو سکدا اللہ دے نزدیک کنا کو ایتھے مولویوں نو بھیڑا کہی جاندے ہو سکدا اللہ دے نزدیک کنے کو چنگے ہو اے تے اللہ بہتر جاندا ہے اج کی فلا واقعی مولویاں واسطے بڑے بڑے جڑے خطبان انہاں واسطے نمونہ ہے کہ یہی واقعہ سامنے رکھ لو کہ سارا مشہور تے اندروں ویلو موت کیویں دی آئی اللہ پاک سب علماء نو ہدایت دے بھائی بکر صاحب کہہ رہے سن کہ ذرا مولانا عبد الحمید وٹو صاحب دی طرز سے قرآن سنا دے میں بھی تواڈے نیڑے پرانا کیوں کو سیال کوٹ دے نیڑے میرے کو لنگ کے جانا تساں مرشد تے انشاءاللہ مکان لگا بس وٹو صاحب دی دو طرز چہتاں پڑھ لئیے مولانا عبد الحمید وٹو صاحب اللہ انہاں دی قبر منور فرمائے بڑا پیارا خطیب سی بہت زیادہ توحید بھی بیان کیتی انہاں دا انداز ہی وکھرا سی الہ العالمین نے اعلان فرمایا اللہ فرماندے نے میرے محبوب اساں تانوں ہر چیز کائنات نالوں وکری تے اللہ عطا فرمائی ہے میرے محبوب اساں چہرہ تانوں سب نالوں اللہ عطا کیتا ہے لوگ تے تعریفاں کردے نے کوئی آندا ہے فجی ہیرا بڑا چمکدا ہے اے موتی بڑا چمکدا ہے اے لال بڑا چمکدا ہے ہیرا چمکدا ہے نا کیم صاحب ہیرا چمکدا لال ٹین چمکدی تے میں پتہ کی کہنا تو آنا نا ہیرا چمکدا موتی میری مثال کی ہے ہیرا صرف آپ چمکدا ہے موتی صرف آپ چمکدا ہے گوہر صرف آپ چمکدا ہے آمنہ دا در یتیم ہوئے جیڑا اے دے نال لگ جائے او بھی چمکا مارن لگ پیندا ہے جے نہیں یقین تے بلال ول ویکھ لے آخری نقطہ سن لے لوکی لالٹین بال دے دیوا بال دے انہوں رکھ دے اچھی تاں دے کوئی پھوکا نہ مارے ہیں کوئی بجا نہ دے وے دیوا میں صدقے تے قربان جاواں بالا تو بچانا تے دیوا لالٹین اچھی رکھی میں اپنے رب نو اپنے نبی دا حسن پوچھنا اللہ تو اپنے نبی نو کتھے سجا کے کلیا ہے الہ العالمین نے فرمایا میں نہ لوکی لالٹین نو رکھ دینے اے میرے نبی دے ہیرے نو میرے نبی دے چراغ نو ابو جہل بھی پھوکا بیا ماردا ہے ابو لہب بھی پھوکا بیا ماردا ہے عتبہ بھی پھوکا بیا ماردا ہے شیبہ بھی پھوکا بیا ماردا ہے پر رب نے ہیرا کتے رکھیا ہے ابو بکر دے موڈیاں تے رکھیا ہے تنصروا فقد نصر اللہ اور کون میرے نبی نے یا صاحب الجمالی ہو یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الصنع كما كان حقه بعد الخدا بزرگ تو ہی قصہ مختصر میرے سونے جی میں تیری چال کردار رفتار گفتار خلوت جلوت آنا تے جانا اٹھنا تے بیٹھنا تے چلنا تے پھرنا ایدہ جوڑ کوئی نہیں ایویں سونے تیری ختم نبوت بھی جوڑ کوئی نہیں آخر دعوانا ان الحمدللہ رب العالمین